السلام علیکم امید کرنا سارے برا ٹھیک ہو سو اج تو اگر کھیندا پیاں بکھر دا موسم رات بہو بارش کوٹے تے انشاءاللہ اندر بکھر دا موسم لکھیندا پیاں اے نظارہ دیکھو بہو ہی زبردست خوبصورت پیارا آسمان بادل اے بکھر اپنے گھر دا میں انشاءاللہ کام کرویندا پیاں ایندے تے ٹسو ٹیل لویندے پایا اے دیکھو ایندے حالے اے لگدے ودن ڈنیاں فجر کام تھائے بہو لیٹ شروع باقی اے اج دا ہے منی ولاگ ایندے تے بہت ساری مٹی سٹی پئی تے مٹی کچھ تلے لہی سے کچھ تھی پہ کٹھے یہ تغاریاں بھریاں پائیں ایندے تے اساں وہ کریندے پائے ہیں ان والا نظارہ دیکھو پہلے اے تدی جی میں ہوندی ہے نا تدی ہوندی ہے اے استاد ٹائل تدی کرے آندے اے چاہ پئی ہے چاہ اساں پیندے پائے ہیں یہ مٹی تے ٹھیک لگے پائیں ٹسو جو لگنی استاد اتھا مٹی بہت زیادہ چاڑ گئی ہے اتے ہون سا لہائی ہے انہوں اے ٹسو پئی ہے اتے ٹسو چڑھیں پائیں اے ایسان ودے اے کیسر جاپانی بیٹھے پنجاب دا راجہ اے تارک استاد چوائس تارک استاد دے حال جی ہاں استاد جی بس اے کام شروع کی تھی میں لیولاں کر چھوڑے سے ایویں گال مٹی کڈی سے جا تو بہت بڑی زیادہ مٹی آئی پئی اللہ دا حکم انشاءاللہ بس اے لگے پائیں شام کفتاں تے بس کام کرے سوں تے انشاءاللہ جی میں دھارا تھی سی بات کام کو روک دے تو بعد فجر سویرے اذاناں دے ویلے شروع تھی ویسوں ماشاءاللہ انشاءاللہ زندگی رہ گئی تا کل انشاءاللہ مکیسوں اچھا کل انشاءاللہ مکسو آج سالی کام ہی بہت لیٹ شروع تھا نا ایسان تو سنا حال موسم مزہ کی تھی پا استاد ہاں ٹھیک ہے بند کر بھی ٹھیک ہے ولاک بڑھیا تے کو کتا پچاؤں گھر پہنچا تے کو گھر پچانے آئے انشاءاللہ چاہ دا گھڑ پی گنوں اے میرا آج دا منی ولاگ ہے ان دے بعد تو کو سیمنٹ دا ریٹ جرا پٹرول ڈیزل چڑھے نا تے جرے شباز شریف تے نواز شریف والا ہین نا ہوں والے 150 روپے لیٹر رہی تے روندے آوے تو روڈاں تے نکدے آوے ہوں 500 کو گیم لنگ گئی ہے تسا سانا کو حساب کرو باہو 500 کو گیم لنگ گئی ہے اسا چاہ دا گھڑ پیوں چاہ سیلنگ دا ریٹ سیمنٹ دا ریٹ ریت دا ریٹ ہر شے دا ریٹ بہت زیادہ تھیا کھڑے اینو کتی بچہ جائی پئی ہے تو چاہ دے نا تو چاہ بری پئی ضائع نہ کر اپنے الفاظ کو اچھا تاریخ صاحب چاہ پیوں چاہ تو انشاءاللہ کام تو شروع تھی پائے ٹھیک ہے انشاءاللہ کام کچھ کے نہیں انشاءاللہ ٹھیک ہے ویئر ملتے ہیں نیکسٹ ویڈیو اللہ حافظ